الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من بسم الله الرحمن الرحيم. كذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء يقول الرسول عليكم شهيدا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھیے صلاة والسلام عليك يا رسول الله وعلى يا حبيب الله. حمد بے حد مرغائے پاک آنکی ماں داد مجھتے خاکر ہزار بار کشویم دہن انج مشکو گلاب حنور نام کو گفتن کمال بے ادبیز بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت علی خواہ پائے غوث اعظم زیر سایہ ڈیرا مہر شفیر مرحوم اس دے قریب مہر تنویر عباس چشتی صاحب انہاں دے
زیر اہتمام ماہر منیر احمد گیلانی سے ماہر غلام مصطفیٰ ماہر سمیع اللہ ماہر حامد اللہ مہمان خصوصی شیخ خالد صاحب علی پور چٹھا اور چوبری اسد اللہ چٹھا اللہ تعالیٰ انہاں دوستاں نوں اجر عظیم اور خیر عظیم نصیب فرمائے۔ جتنے بھی دوست قبلہ شاہ صاحب انہاں دے رفقائے سفر باقی ساتھی سارے آئے ہیں، اللہ تعالیٰ آپ سب احباب دا اس سرد ترین موسم وچ محفل میں شرکت کرنا قبول فرمائے۔ عزیزان محترم، آپ کی خدمت میں گزارا ہے جڑے احباب اکثر میری گفتگو سنتے ہو، تھی سوچتے ہو کہ اے بھئی سید صاحب ہے، سید ہے، تے اے صاحبہ دا ذکر کیوں زیادہ کرتا ہے یا اس ذکر میں کیوں کرتا ہے کہ اس بندے جڑے نہیں روز سنتے انہوں نے اس چیز کا نہیں پتا ہونا، جڑے روز سنتے انہوں نے اندر یہ خیال پیدا ہوتا ہوگا بھائی کہ صاحبہ کا بڑا یہ ذکر کرتا ہے، یا اگر کوئی اور کرتا ہے صاحبہ کا ذکر تو بھائی کیوں کرتے ہو، اس کی ریزن کی ہے۔ تو میں عرض کرتا ہوں اپنے بچیاں کے کہ انسان ماشاء اللہ سردی کا موسم ہے، گرمی کا بھی موسم ہوتا ہے، جدو موسم ہوئے گرمی کا ادو بندہ آئس کریم کھاندا ہے، روح افزا پیندا ہے، شکنجوی پیندا ہے، لیکن جدو سردی آ جائے پھر بندہ سوپ پیندا ہے، چائے پیندا ہے زیادہ، یا مطلب اس طرح دیا گرم چیزاں وہ یخنی پیندا ہے، انہاں چیزاں استعمال کرتا ہے۔ تو اگر کوئی سرد موسم وچ کافی چائے استعمال کرتا ہے تو مطلب یہ نہیں کہ ان روح افزا تو نفرت ہے، موسم کا تقاضا ہے کہ وہ بندہ گرم چیزاں استعمال کرے تاکہ وہ وجود گرم رہے، طبیعت اعتدال رکھے، اور اگر گرم ہو گئے تو ٹھنڈی چیزاں استعمال کرے، وہ کو بندہ کچی پیندا ہے، وہ ستو پیندا بندہ کٹھا ہے، وہ وجہ یہ ہے کہ وہ نعوذ باللہ حرام نہیں سمجھتا بندہ، بس ستو حرام ہے، لیکن موسم دیکھنا ہے نا کہ موسم کی تو بھائی صاحب اس طرح جویں طبیعت تے جسم دا مزاج ہوتا ہے، اس طرح دین دا بھی مزاج ہے۔ اگر ماحول وچ صحابہ دے بغض پھیل جان تو پھر صحابہ کا ذکر زیادہ کرانا کرانا، اور اگر کسی جگہ تے آل رسول کا بغض ترقی کرے گا تو اٹھے آل رسول کا ذکر زیادہ کرانا کرانا۔ آپ کو سمجھ آئی کہ نہیں؟ جتھے ماحول وچ جس شے دی ضرورت محسوس کرو وہ دے مطابق چیزاں ہوں گی۔ اللہ فرماتے ہیں کذالک جعلناکم امتا وسطا،
اللہ نے حضور دی امت نو امت وسط بنایا ہے، درمیانی امت، درمیانے راہ تے چلن والی۔ کچھ لوگ صرف آل بیت دا ذکر کرن والے نے، کچھ صرف صحابہ دا ذکر کرن والے نے۔ اہل سنت درمیانی راستے والے نے، اہل بیت دا ذکر بھی کرن والے نے، صحابہ دا ذکر کرن والے نے۔ اور آپ حضرات اس لیے ایک مثال پیش کرتے ہیں، اہل سنت دے بزرگاں دا مزاج۔ شام دے ملک وچ مولا علی سرکار دا بغض پھیل گیا، اس وقت دے بہت بڑے عالم اہل سنت امام نسائی جنہاں دی کتاب ہے صحاسیتہ دے اندر سنن نسائی، انہوں نے صرف ایک ہی موضوع پہ کتاب لکھی، خصائص علی۔ خصائص میں تو یہ نہیں آکھاں گا کہ تسی ہاتھ باہر کرو یا تسی زبان اللہ کو، میں تو اس گل تھی تواڈے تے بڑا راضیاں بیٹھے، لہذا میں تو یہ نہیں آندا کہ تسی ہاتھ باہر کرو، میں تواڈے ہاتھ کی کرنے پے، تسی صرف توجہ میرے نال رکھو تے جویں تواڈا دل کردا ہے اپنا کٹھی کٹھی کے بیٹھے رہو، بس میری گل دھیان نال سن لیا، تواڈا صرف بہن ہی کمال ہے۔ امام نسائی نے جدو محسوس کیتا کہ شام دے ملک وچ صحابہ کرام دا حضرت علی دا بغض رکھدے لوگ، تو آپ نے کتاب وچ صرف مولا علی دا ذکر کیتا ہے، اور کسی صحابی دا بھی نہیں، اور اس کتاب دا اج بھی ترجمہ بھی ملتا ہے، اصل کتاب بھی ملتی ہے، اس کا نام ہے خصائص علی۔ اور آپ نے کوفہ دے منبر تے بیٹھ کے خصائص علی بیان فرمائے، اور اس کتاب دی تلاوت فرمائی، وہ خود لکھی سی حدیث ہی، وہ فقط وہ احادیث جمع فرمائیاں جو شان مولا علی بیان کرتے ہیں، اور اس کو بیان کیا، اور اس بیان کرن دے بدلے میں اس جگہ دے جو مولا علی دا بغض رکھن کھڑے سکتے، انہوں نے آپ منبر تے اس قدر ماریا کہ آپ کی شہادت واقع ہو گئی۔ امام نسائی شہید محبت اہل بیت ہے، تو سوال ہے وہ پھر صرف علی علی کیوں کرتے ہیں، ایڈے بڑے محدث آئے تو اس واسطے کرتے ہیں کہ اس ویلے ضرورت ہی سمر دی کہ بندیاں دے دل وچ بغض علی آ رہی ہے۔ ایسا ہے اہل سنت دا جدو حضرت امام اعظم ابو حنیفہ کے زمانے میں بنو امیہ کے خلاف سید نفس زکیہ الحسنی نے خروج کیتا ہے، تو فتویٰ آیا امام اعظم رحمت اللہ علیہ ابو حنیفہ کی بارگاہ، تو آپ نے فتویٰ دیتا کہ اس سید نال جو امام حسن کی اولاد وچ سید ہے رڑ کے اس ظالم حکومت کے خلاف جہاد کرنا اتنا ثواب دا کام ہے جویں بدر تے جنگ وچ رسول اللہ نال شامل ہونے دا ثواب ہے، سبحان اللہ۔ لہذا شامل ہو اور بنو امیہ کے خلاف لڑو، اس وقت بھی چونکہ ضرورت اس بات کی سی کہ بغض آل رسول پھیلے ہوئے، لہذا ہوں ذکر آل رسول تے فتوا دیتا، اور آل رسول نے حق کی فتوا دیتا ہے تو دیتا، اور فرمایا لی خمسۃ اطفی بہا حر الوبا الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ، اے امام اعظم رحمت اللہ علیہ،
جڑا شعر ہے نا امام صاحب کا، میرے لیے تو یہ پانچ ہیں جن سے میں جلانے والی آگ سے پناہ مانگتا ہوں، وہ پانچ ہیں رسول اللہ، علی، فاطمہ، حسن اور حسین۔ سبحان اللہ۔ یہ شعر اساں لکھ کے اپنی مسجد گیٹ تے لائے تھے، محبے آلے رسول ہونے واسطے۔ دوجیاں نوں ویکھن دی کی ضرورت ہے؟ کیا سنیت وچ محبت آلے رسول کوئی نہیں؟ سبحان اللہ، سبحان اللہ۔ سب کو زیادہ محب آلے رسول آلے سنت۔ یہ کچھ بندیاں نوں عادت ہوندی ہے، گھر مرغی بھی پکی ہو گئی، گوالیاں دال لیا کے اپنی بیوی نے ضرور دسنا ہوتا ہے کہ دال بڑی مزے کی پکی، انہیں دال نہ کوئی غرض ہوتی، انہیں صرف بیوی نے سننا ہوتا ہے بچے مرغے نے بھی باقی سامنے نہیں کھاتا، عادت تو مجبور ہوتا ہے۔ انہیں گوالیاں دال لیا کے کھانی ہوتی ہے، گھر دیسی مرغی پکی ہوتی ہے۔ یہ عادت کو بندیا نہیں ہے، انہیں کسی سنی کتاب وچ پوسٹ لے کے نہیں چاڑ، مطلب کسی سنی کتاب وچ آلے رسول دے ذکر دی کوئی پوسٹ لے کے تو نہ فیس بک تے نہیں نیٹ تے چاڑ، انہاں بجنا تے دوسرے گھروں لے آ کے تو اپنے فیس بک تے چاڑ دی۔ تو ویکھیا جی اسی جناب محبت اہل بیت رکھنے، میں کہ جی تو ایڈا محبت اہل بیت رکھنے والا ہے تے قران وچ آیت لکھ رہے ہو، اس تو بڑی روایت کیڑی ہو سکدی؟ سبحان اللہ، اگر تو فیس بک تے چاڑنا ہے میں محب آلے رسول ہاں تے بندے دی نسل دیا، تو قرآن وچ آیت لکھ کے چاڑ گیا، نبی سونے دا فرمان لکھ کے چاڑ، تو اداری ضرور لینی ہے، لیکن انہوں نے آدھا تو دیئے بننے ایسی انتو دار لے ہونی ہے باہمی گار کو بڑھ پکا ہے، ہاں تو دیئے بننے تو حضرت سب کو زیادہ محبت اہل رسول اہل سنت کو کرنی چاہیے، اور سب کو زیادہ انشاءاللہ کرتا بھی کرتا۔ تو جڑا ہن موسم ہے نا بنیا ہے، ہن دھند بنی ہے نا تے سردی ہے، چاہ دی موسم ہے، یہ کو آکھے میں دودھ کچا کر لیا ہوں بندہ ان کی آگیا نال آکھے بچے جناب نے اجازت دیو تو یہ تھوڑی جی برف ہی نہ چھٹی رہا ہوں، یہ تھی پھر یہی آکھ رہا بھائیہ شاہ چنگی ہے پر چھے مہینے اڈیک لے موڑ لیا ہوں۔